اساں تاں شاید اس وقت ایہہ شعور وی نہ، شاید اس وقت جمے وی نہ سی۔ الحمدللہ، اللہ عمر خضر عطا فرماوے، صحت نال باقی زندگی عطا فرماوے۔ کہ ڈھیر سارا عرصہ انہاں خدمت کیتی ادب دی، ساڈے علاقے دے بڑا معتبر ناں پنجابی ادب وچ۔ انہاں دے منفرد سٹائل ہے شاعری دے، منفرد انہاں دے مقام، اور انشاءاللہ تہانوں محظوظ کرسن۔ جناب استاد نادان منور صاحب، جناب چیئرمین پنجابی ادبی تنظیم سوچاں، جناب استاد نادان منور صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی میری صحت توں آتا ٹائم ہی 3 نہیں لگا۔ ہاں، صحیح بات۔ ایہہ انہاں دے ادب دی مہربانی ہے، کوئی تنقید نہیں۔ اسی جیہڑے نکے ہوندے، اساں وڈیاں نوں ایہہ ٹائم دیندا۔ ایہہ ادب ہے۔ انہاں دی مہربانی۔ بزم پنجابی ادب، سانجھیاں سوچاں، سارے شعراء حضرات تشریف فرما ہے، اے مسعود صاحب بھی ہے، جیلانی، بھٹی صاحب بھی ہے، خالد صاحب بھی، اور جتنے جملہ احباب ہیں، فرداً فرداً میں ناں نہیں لے سکدا۔ کئی واری میں صحت دی تنگی توں کسے نوں بنوٹی داد بھی نہ دے سکدا۔ کیا؟ جے میں داد نہ دیندا تاں اوہدے فقرے دے اتے ضرور ہوندا۔ تہاڈا ساڈا راہنا وی ساڈے واسطے۔ انہاں دی شفقت ہے میاں صاحب، انہاں آکھیا، بس توں ساڈے نال ساتھ دے۔ تہاڈی سپورٹ چاہیدی ہے۔ میں آکھیا، ہاں توں رہ گیا، پر چلو جے تہاڈے کم دا تے سوال ہو۔ سبحان اللہ، کیا بات۔ حاضر ہاں۔ بسم اللہ جی، بسم اللہ۔ شاعری اگے بہت اچھی ہو گئی، بھائی صاحب نے پڑھی، اس نے پڑھی۔ ہن میں اوہی پرانے دور دے دو چار دوہڑے سنانے تاکہ میری توں عرش تے وسدا ایں رب اکبر، تیرا ڈھیر مقام عظیم ہے۔ بسم اللہ۔ توں عرش تے وسدا ایں رب اکبر، تیرا ڈھیر مقام عظیم ہے۔ توں حاکم کل محکوم ہے دنیا، کیتا ہر مسلم تسلیم ہے۔ بھاویں دکھ ہوون یا سکھ ہوون، تیں کیتے خود تقسیم ہے۔ کیوں دکھ نادان دا ورثہ بن گئے، تیری ذات رحیم کریم۔ بڑیاں زندگیاں ساتھ۔ پہلے عید توں بیلی رس گیا ہے، کیویں مہندی لائی میں دس تاں سہی۔ واہ۔ خوش قسمت شہر دے واسیاں وانگوں کیویں عید منائی میں دس تاں سہی۔ واہ، واہ، واہ۔ برسات موجود ہے اکھیاں وچ، کیویں کجلا پائی میں دس تاں سہی۔ میری جان کے عید نادان ونجائی آ، اس دن کہیں دہلائی میں دس تاں سہی۔ واہ۔ وقت دی گلوں نہیں نادان، کدی ہتھ تے ناں نادان دا لکھنا، ہر عید دے نال عناد اے۔ کیا بات۔ رل عید تے سگن ادا پئے کرنے، چا چا کے حق وفا دے۔ واہ۔ اوہ ہتھ دشمن دے ہتھ وچ ہئی، دے سگویں عید ضحیٰ دے، نادان نوں ملن گناہ نہ سمجھو، میرا محسن نام خدا دے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ترے دینہہ عید ضحیٰ دے ہوندے، میرے چٹ وی قلم دی ہوئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ترے دینہہ عید ضحیٰ دے ہوندن، میری چٹ وی خبر لیوئی نہیں۔ توڑے رسماً عید مبارک آہدو، میرا خط احساس کیتوئی نہیں۔ واہ۔ میرا بھرم وسیب ونجا سٹے، اکا ٹرن the میں چھڑیوئی نہیں۔ جیہڑا عید دے دینہہ وی رسیا رہے، نادان او لگدا کوئی نہیں۔ میاں صاحب، تینوں پتہ سنگت نبھاون تے انسان دے اکثر سر لگدے۔ زر مال زمین تے ہک پاسے، کئی واری وسدے گھر لگدے۔ سب کجھ نادان لٹا بہیے، تاں وی پھٹن دے خوف تے ڈر لگدے۔ وت غیر شکاری مار چھڑیندے، جیندا پیار اچ اڈن دے پر لگدے۔ مینوں قید نہ کر شوقین تخت دا، میرے نال ہما دے پر کوئی نہیں۔ مت لبھدی اے چوک تے شکر خدا دا، انمول سکون دا گھر کوئی نہیں۔ کدی تخت وی تختہ ہو ویندے، نت بخت دے راہندے تھر کوئی نہیں۔ اجے تاں شاہیاں رب نادان دیوے، وت کھسن دا ہوندا ڈر۔ جدوں اکھ آئی یار دی اکھ دے وچ، کدی ہنج نہیں ہوندی اکھ اچ۔ کیتی اکھ چا وکھ چن اکھ توں، اکھ دی اکھ ہے غیر دی اکھ اچ۔ کیا بات ہے، واہ واہ۔ اوہنوں چھک نہیں ککھ سانول صاحب، اوہنوں چھک نہیں ککھ میری روندی اکھ، اکھ مول نہیں پاندا اکھ اچ۔ اوہدی اکھ توں وکھ نہیں لگدی اکھ، نہیں چین نادان دی اکھ اچ۔ واہ، واہ، واہ۔ خالد جی، میرے دل وچ وسدا دل تیرا، دل نال بے تکیاں کھس نہیں۔ جداں دل دلاں توں دور تھیون رانیکا، دلاں وچ چس نہیں۔ واہ۔ تھیسی دل بسمل جداں چیرسیں دل، دل روسی دل دے وس نہیں۔ واہ، واہ۔ ہک جئی دل نہ دو نوں، دل دے دل نادان نوں۔ واہ، واہ، واہ۔ کیا بات، کیا بات۔ سانول جی بھائی، میرے دل وچ وسدا دل تیرا، دل نال بے تکیاں کھس نہیں۔ واہ، واہ۔ جداں دل دلاں توں دور تھیون رانیکا، دلاں وچ چس نہیں۔ واہ، واہ۔ تھیسی دل بسمل جداں چیرسیں دل، دل روسی دل دے وس نہیں۔ واہ۔ اوہدی ہک جئی دل نہ دو نوں، دل دے دل نادان نوں کس نہیں۔ واہ، واہ۔ شعر دا تخیل ہے، ماحول ویکھ کے رنگ دیندا ودیندا۔ بسم اللہ۔ آہدا کدی قوس قزح، کدی ابر سیاہ، کدی فلک صفا سرکاراں۔ واہ۔ دلچسپ نظارے ساون ماہ دے، رم جھم تے مست بہاراں۔ واہ، واہ۔ ہک شب دی شب دے واسطے رب ملاقات تھیوے دل ٹھاراں۔ تیری زلف سیاہ دیاں بدلیاں وچ ہک شب نادان گزاراں۔ واہ، واہ۔ بھائی جی، تہاڈا ناں؟ انصر عباس، بڑی مہربانی، بڑے ذوق نال سن رہے سارے۔ میں تاں ناں نہیں کنی پیا، میں کہ ایہہ وی ایہدے نال زیادتی۔ کیا بات ہے۔ زندگی میں انصر عباس۔ بندے وسدیاں ویکھ کے آ ویندے، میرا سجن ونجیندا لک نہیں۔ اللہ رزق چ برکت دونی پاندے، او لکھ دتیاں ویندا مک نہیں۔ چنگے وقت تے سجن رکھیندے ہن، سٹ گھتڑا بندا تک نہیں، تسے پانی پی نادان لون، دریا کوئی ویندے سک نہیں۔ دریا وی ملدے نیں آپس وچ سو کوہ نادان ولا کے، اظہار کریندن اودراں دے طوفان دے روپ وچ آ کے۔ چھڑا عید دے دن وی نوں ملدا، بے ترسا گل نہ لا کے، تیرا ہو کے شہر چ وسدا ہاں نادان میں پکھیاں لا۔ یاسر بھائی۔ بندے ہو کے آون چن۔ ہاں، تینی کوئی نوں توڑ دے سنگ لگدے، توں رہ ونج پاگل پن توں۔ واہ۔ یاسر بھائی، تینی کوئی نوں توڑ دے سنگ لگدے، توں رہ ونج پاگل پن توں۔ میں مندا ہاں کئی نہیں لاندے، وس لایاں جیندیاں من توں۔ واہ، واہ۔ او مر گئے ہن جیہڑے دیندے ہائے کر بوٹیاں اپنے تن توں۔ توں اجے نادان زمین تے وسنا ایں، بندے ہو کے آ گئے چن توں۔ جیویں ابر سیاہ آوے قمر اگے، ہوندا ڈھیر چکور اداس اے۔ واہ۔ جیویں کہیں وطن دا کوئی واسی، ونجے رڑھ پردیس دے پاسے۔ جیویں تخت نشین توں تخت کھسیوے، اوہنوں بھلدن خوشیاں ہاسے، انجے وانگ نادان اداسی اے، جیہڑا پیار نہ آئے مراس۔ واہ۔ بندے پیار کرن نوں کر بہندن، ہک سمجھ کے شغل آسان اے۔ گھر بار پیار اچ بھل ویندن، چھڈ تخت ویندن سلطان۔ بندہ پیار کرے وت ایہہ سوچے، نہ ہووے ککھ نقصان اے۔ او ہووے پیار نادان تے مرنا پوندا اے، وت لیندا اے ناں جہان اے۔ واہ، واہ۔ کسے دکھ توں آکھنا توں سوہنا میں، کوئی کھول دے نال ملا لے۔ واہ۔ تیرا مکھ ماہتاب توں ودھ روشن، کر چودھویں رات ضیا لے۔ واہ۔ تیرے حسن دی جھال جھلیندی نہیں، رخسار توں زلف ہٹا لے۔ انمول پیار دی ڈبی وچ بندہ تیں نادان لکا لے۔ کیا بات۔ توں آپ تاں پھلاں توں سوہنا ہویوں، نہ پھل نال شکل ملائی۔ واہ، واہ۔ معصوم جیہا محبوب بس پھلاں نال پیا کھیڈے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ عاشق سوچیا، ہووے نہیں تے نہیں دل لگ جاوے، میرے والا تاں گتا بلیک۔ آہدا بھئی، توں آپ تاں پھلاں توں سوہنا ہویوں، نہ پھل نال شکل ملائی کر۔ اس جھٹ نوں پھل مرجھا ونجنا اے، ولاں وانگ نہ کھیڈ بنائی کر۔ واہ۔ تینوں اپنی قدر تے شک ہووے، نادان توں قدر کرائی کر۔ میرے دل دی پاک زمین اتے ساری زندگی بے شک جائی۔ واہ، واہ، واہ۔ صبح نال میاں صاحب، صبح نال محبوب کوں باغ اچ ڈٹھا اے، پھل جھڑ کے بھوئیں تے ڈھے گئے۔ واہ۔ اوندے رخ انور دی جھلک انوکھی، پھل آن کے پیریں پے گئے۔ ایہہ حسن جمال خدا دی بخشش، اکھیں منظر ڈیہدے رہ گئے، شرما کے پھل نادان آکھن بس یوسف ثانی رہ گئے۔ واہ، واہ، واہ۔ جیہڑی کھس لئی او خوشیاں دی، میری چن جاگیر تاں ڈے ونج، میرے قلب علیر نوں جند دی وی جھٹ بہہ کے دیر تاں ڈے ونج۔ واہ واہ۔ یاسر کداں ہٹسیں واپس وطناں تے، کوئی چٹ تحریر تاں ڈے ونج۔ نادان جدائی توں ڈردا اے، چھڑی ہک تصویر تاں ڈے ونج۔ تیری جد پردیس تیاری ہوندی، ساڈے کان تمنا ہوندا اے۔ تینوں ویکھ کے ٹردیاں نال ہنجوں دے ٹھڈا ساہ وی بھرنا ہوندا اے۔ مجبوریاں آلی تیغ تے چن، سر کملیاں دھرنا ہوندا اے۔ تساں دل نادان دا ویلا کر دو ٹوٹے کرنا ہوندا اے۔ واہ، واہ۔ کوئی بشر وی ہوندا ای بختاں آلا، اوہدے سنگ وچ رنگ لگ ویندن۔ مڈھوں رش مخلوق دا مکدا ای نہیں، سنگتاں دے سنگ لگ ویندن۔ واہ، واہ۔ کئی وسن وسیب ونجا سٹدن، بے مقصد جنگ لگ ویندن۔ سن سنگتی کر، نادان چھوڑن، مڑ وسدیاں ڈنگ لگ ویندن۔ واہ، واہ۔ کر یاد سجن میرے نال کھلو کے، توں خود تصویر کھچائی نہیں۔ کوئی ہور نہ ویکھے تازگی، وت زلفاں ہیٹھ لکائی نہیں۔ واہ۔ ہتھ رکھ سکنی تصویر اتے، توں قسم وفا دی چائی نہیں۔ نادان پیار دے نشیاں وچ، تینوں ہور جہان دی کائی نہیں۔ واہ، واہ، واہ۔ ادھا ساری رات جناب the photo لے کے ڈیوا بال تکیندیاں وتنا۔ واہ۔ ہنجواں دی بارش سیک نہ چھوڑے، محفوظ کریندیاں وتنا۔ واہ، واہ۔ چلو گل نادان کریندے ای نہیں، ایویں دل ولچیندیاں وتنا، اسے آس تے رات اداسیاں دی میرا سجن کٹیندیاں وتنا۔ واہ۔ صابر صاحب، تیرا سجن ضمیر تے مندا ہووے، دشمن دی بانہہ تے سہہ ونج۔ واہ۔ اوہدے پیار دے سگریاں رکھاں دی لمی تان پچھاں تے سہہ ونج۔ واہ۔ تینوں کٹیا موت ڈسیندی ہووے، اوہدے بے شک راہ تے سہہ ونج۔ او تیرے نہیں نادان توں ترلے ہوندے، بانہہ چھوڑ کے ہاں تے سہہ ونج۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات۔ اللہ پاک ساڈی عمر دراز۔ کیہڑے ملک دا ایہہ پری پیکر ہے؟ کیہڑے؟ ایہہ بندہ خوبصورت اجنبی۔ جی، جی۔ اکھیں دے آپ تے سوچن لگ پئے، سارے پرانے اکٹھے۔ جی، جی، جی۔ بھئی کیہڑے